فیلڈ مارشل سید عاصم منیر دا ایران دا تن دیہاڑے دا سرکاری دورہ مکمل۔ وزیر داخلہ محسن نقوی وی وفد نال سن۔ I S P R دے مطابق فیلڈ مارشل نے ایرانی صدر مسعود پزشکیان نال ملاقات کیتی۔ فیلڈ مارشل عاصم منیر دی سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف نال وی ملاقات ہوئی۔ فیلڈ مارشل دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال وی ملاقات۔ فیلڈ مارشل دی خاتم الانبیاء ہیڈ کوارٹرز تے کمانڈر میجر جنرل علی عبداللہ نال وی ملاقات۔ معرکہ حق تے بنیان المرصوص وچ پاک فوج دی حکمت عملی ساریاں نے ویکھی۔ پاک فضائیہ نے نہ صرف دشمن دے طیارے سٹے بلکہ تاریخ رقم کیتی۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو دا خطاب۔ آکھیا، مئی وچ دشمن پاکستان دی طاقت تے ہنرمندی ویکھ کے دنگ رہ گیا۔ پاکستان ملٹری اکیڈمی کاکول وچ 153ویں P M a long course the passing out parade دی پروقار تقریب۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو دی تقریب وچ بطور مہمان خصوصی شرکت۔ پاسنگ آؤٹ پریڈ وچ 38ویں ٹیکنیکل گریجویٹ کورس دے کیڈٹس، 72ویں انٹیگریٹڈ کورس، 15ویں مجاہد کورس تے 27ویں لیڈی کیڈٹ کورس دے کیڈٹس وی شامل۔ شکریہ ایران، شکریہ پاکستان، آبنائے ہرمز کھل گئی۔ شکریہ وزیر اعظم شہباز شریف، شکریہ فیلڈ مارشل عاصم منیر۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ پاکستانی قیادت توں خوش، تعریفاں دے پل بنھ دتے۔ ایریزونا وچ تقریب نال خطاب وچ آکھیا، ایران نال ڈیل چنگی طرح جاری اے۔ وزیر اعظم شہباز شریف تے فیلڈ مارشل لاجواب انسان، دوواں نے بڑی مدد کیتی۔ ڈونلڈ ٹرمپ نے ہور آکھیا، کل ساڈی طرف توں کوئی سرپرائز آ سکدا اے، مثبت چیزاں ہون آلیاں نیں۔ کوئی ذہین شخص وائٹ ہاؤس آ رہیا اے۔ امریکی صدر دی فیر نیٹو تے تنقید، آکھیا، سانوں ہن نیٹو دی بالکل وی مدد نہیں چاہیدی۔ سانوں نیٹو دی نہیں بلکہ نیٹو نوں ساڈی لوڑ اے۔ وزیر اعظم شہباز شریف دا امریکی صدر نال اظہار تشکر۔ ایکس پیغام وچ آکھیا، پاکستانی عوام، فیلڈ مارشل تے میرے ولوں تہاڈا شکریہ ادا کرنا واں۔ تہاڈے مہربان تے شائستہ لفظاں دی دل توں قدر کرنا واں۔ وزیر اعظم شہباز شریف نے اپنے ٹویٹ وچ امریکی صدر نوں ٹیگ وی کیتا۔ افزودہ یورینیم کسے صورت کسے ہور تھاں منتقل نہیں کیتا جاوے گا۔ ایران دی افزودہ یورینیم توں امریکہ دے حوالے کرن بارے خبراں دی تردید۔ ترجمان ایرانی وزارت خارجہ نے واضح کیتا کہ افزودہ یورینیم نوں امریکہ منتقل کرنا کدے وی ایران لئی آپشن نہیں رہیا۔ ترجمان اسماعیل بقائی نے امریکی دعوے نوں غلط قرار دتا۔ سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف آکھدے نیں، امریکی صدر نے 1 گھنٹے وچ ست جھوٹے دعوے کیتے۔ ٹرمپ دے دعویاں نال امریکہ فاتح نہیں سمجھیا جا سکدا، نہ ہی ایہناں نال مذاکرات وچ پیش رفت ممکن ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، لبنان جنگ بندی دے تناظر وچ آبنائے ہرمز عارضی طور اتے ساریاں جہازاں لئی کھول رہے ہاں۔ ایرانی پاسداران انقلاب نے آکھیا ہے کہ آبنائے ہرمز اتے نواں آرڈر نافذ ہووے گا۔ تہران وچ ہزاراں افراد دا سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای دے حق وچ مظاہرہ۔ مظاہرے وچ خواتین تے بچیاں دی وڈی تعداد وچ شرکت۔ کھور مارچ وچ ماواں نے وی اپنے بچیاں دے ہمراہ احتجاج کیتا۔ یمن وچ ایران، لبنان، عراق تے فلسطین دے حق وچ ریلی کڈھی گئی۔ لبنان دی مزاحمتی تنظیم حزب اللہ دے حق وچ نعرے بازی۔ آبنائے ہرمز کھلن دے اعلان دے بعد عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں وچ کمی۔ ڈبلیو ٹی I خام تیل 12% سستا، قیمت 83.20 ڈالر فی بیرل ہو گئی۔ برینٹ خام تیل وچ 10% کمی، قیمت 90.38 ڈالر فی بیرل ہو گئی۔ ڈیزل دی قیمت وچ 32 روپے 12 پیسے فی لیٹر کمی دی منظوری۔ ڈیزل دی قیمت گھٹ ہو کے 353 روپے 43 پیسے ہو گئی۔ مٹی دے تیل دی قیمت وچ 21 روپے 34 پیسے کمی کر دتی گئی۔ مٹی دے تیل دی نویں قیمت 428 روپے 81 پیسے مقرر۔ پٹرول دی قیمت 366 روپے 58 پیسے برقرار رکھن دا فیصلہ۔ وزیر اعظم دا آکھنا ہے کہ تیل دیاں قیمتاں وچ کمی دے اثرات نوں جنی جلدی ممکن ہویا عوام تک پہنچاواں گے۔ وزیر اعظم شہباز شریف دی ترکیہ دے صدر رجب طیب اردوان تے ٹرمپ دے مشیر نال انطالیہ وچ وکھ وکھ ملاقات۔ ترک صدر دی پاکستان دی امن کوششاں دی حمایت۔ وزیر اعظم نے ترک صدر نوں مذاکرات دی پیش رفت توں آگاہ کیتا۔ دوواں رہنماواں دا پائیدار امن دے قیام اتے زور۔ ٹرمپ دے مشیر نال مذاکرات اتے تبادلہ خیال۔ امریکی صدر دے مشیر نے ٹرمپ ولوں وزیر اعظم لئی نیک تمناواں دا پیغام پہنچایا۔ وزیر اعظم شہباز شریف دی ترکیہ وچ عالمی رہنماواں نال غیر رسمی ملاقاتاں۔ امیر قطر، قازقستان، آذربائیجان تے شام دے صدور نال ملاقاتاں۔ شہباز شریف قطر دے وزیر اعظم نال وی ملے۔ ترک صدر دی ایران جنگ بندی قرار اتے وزیراعظم شہباز شریف دی تعریف۔ انطالیہ ڈپلومیسی فورم نال خطاب وچ رجب طیب اردوان نے آکھیا، وزیراعظم شہباز شریف دی کوششاں نال خطے وچ جنگ رک گئی۔ ایران امریکہ جنگ بندی نوں امن دے اک موقع دے طور اتے ویکھنا چاہیدا اے۔ اسیں خطے وچ امن دیاں کوششاں جاری رکھاں گے۔ مشرق وسطیٰ وچ مستقل جنگ بندی لئی پاکستان دیاں سفارتی کوششاں جاری۔ اسلام آباد تے راولپنڈی وچ زلزلہ۔ خیبر پختونخوا دے مختلف شہراں وچ وی زلزلے دے جھٹکے محسوس کیتے گئے۔ ایبٹ آباد تے صوابی وچ وی زلزلے دے باعث لوک گھراں توں باہر نکل آئے۔ زلزلہ پیما مرکز دے مطابق زلزلے دی شدت 5.4 ریکارڈ کیتی گئی۔ مرکز افغانستان دے علاقے گرم چشمہ توں 47 کلومیٹر دور سی۔ پاکستان توں حج آپریشن دا آغاز، ایئرپورٹ اتے عازمین لئی خصوصی انتظامات۔ گورنر سندھ نہال ہاشمی نے عازمین حج نوں رخصت کیتا۔ گورنر نے پہلی حج پرواز دی خصوصی تقریب نال خطاب وچ آکھیا، تسیں بڑے خوش نصیب لوک ہو جیہڑے حج تے جا رہے ہو۔ عازمین ملکی ترقی تے پاکستانی بھراواں لئی دعا کرن۔